ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ مترو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ رمضان چنگا لنگھن ڈیا نا؟ ولاگ کرنے آں سٹارٹ۔ تے چینل نوں سبسکرائب نہیں کیتا تے چینل نوں کر لو سبسکرائب۔ نماز جیہڑی اوہ ظہر دی اسی پڑھ رہے آں۔ اج کہہ سکدے او کہ کوئی نیندر اوس قسم دی نہیں آئی ہے تے بٹ فیر وی جیہڑا نا اوہ سوں کتا گیا وے تقریباً کوئی 11:30، 12 وجے تک۔ اٹھ کے، نہا دھو کے، کپڑے شپڑے پا کے تے اپنا ظہر دی نماز پڑھی اے۔ تے ہن اپنا ایڈیٹنگ دا کم جیہڑا اوہ ہون لگا وے سٹارٹ۔ تے ایہہ تسی چیک کرو اج موسم کس قسم دا وے۔ پورے پہاڑاں دے نال جیہڑی اے نا اوہ دھپ لگی اے تے ایس ٹائم جیہڑا نا اوہ مٹھی جیہی فیل کران ڈئی اے کہ گرمی نے پیر رکھ لیا وے، گرمی آ چکی اے۔ تے آپاں چینل نوں سبسکرائب کرو، نہیں کیتا، تے اج دا گھینٹ فریش تے ودھیا جیہا ولاگ کرنے آں سٹارٹ۔ فیس بک تے ویکھن ڈئے او تے شیئر کرو۔ فیس بک تے ولاگ جیہڑا اوہ اپلوڈ ہون ڈیا وے، تے جے تسی فیس بک تے سانوں فالو نہیں کیتا تے فیس بک تے فالو کر لو۔ آلموسٹ ٹائم جیہڑا اوہ ہو چکیا وے، چیک کرو، 4 وجن لگے نیں، 3 منٹ گھٹ نیں 4 وجن چ۔ اٹھ کے نماز پڑھی اے تے نماز پڑھن توں بعد اسی صرف اس سیٹ تے بہہ گئے آں۔ اس سیٹ تے بیٹھے آں سانوں آلموسٹ 4 گھنٹے ہو چلے نیں۔ تے ویڈیو ایڈٹ کیتی اے، ویڈیو اپلوڈ کیتی اے، اک دو ہور کم سی اوہ کیتا وے۔ تے ہن تہاڈے لئی فیس بک دے اُتے ولاگ جیہڑا اوہ اپلوڈ ہو رہیا وے۔ عصر دی نماز اساں لئی اے پڑھ، عصر دی نماز پڑھ لئی اے تے عصر دی نماز پڑھن توں بعد جیہڑا کوئی اک دو کم سی، پکوڑے بنان ڈئے نیں، گھر اوہنوں ویسن ووسن لیا کے دتا اے۔ تے اوس توں بعد چیک کرو، نظارہ چیک کرو، ماشاءاللہ کیڈا سوہنا نظارہ وے۔ تے اج جیہڑی اے نا دھپ اوہ بہترین قسم دی لگی اے۔ تے مٹھا جیہا نا روزے دے وچ تسی کہہ سکدے او کہ پیاس فیل ہوئی اے مٹھی جیہی اج، صرف دھپ لگن دی وجہ توں۔ تے اللہ خیر رکھی۔ تے اپنا ٹائم رہ گیا تھوڑا ہی، تقریباً میں 5:30 the time ہو گیا، ادھا گھنٹہ وی نہیں رہندا ہن۔ تے پتہ نہیں ایتھے ہن صحیح رزلٹ آؤن ڈیا کہ نہیں۔ تے اپنا اللہ خیر رکھی۔ دھپ لگی اے، دھپ لگن دی وجہ توں نا کافی زیادہ موسم چینج ہو گیا وے۔ تے اج نا مٹھی جیہی پیاس وی فیل ہون ڈئی اے۔ تے اپنا چیک کرو، سروں چیک کرو، ایہہ ساڈے پنڈ دی ٹینکی۔ تے اج تل بھا ہوراں دے دو کبوتر اُتے اڈے نیں تے اوہ بہن نہیں ڈئے اے۔ تے سیاپا پیا پورے دے پورے جیہڑا نا ڈیرے آلیاں نوں۔ کنکاں پک گئیاں نیں۔ سورج ماشاءاللہ چیک کرو۔ Tiene tanto que ofrecer. لو جی، ارتضیٰ نے روزہ کھول لیا وے۔ نماز وی اج ایہنے نہیں پڑھی اے مغرب دی، تے سٹرابیری کھان ڈئے نیں تے پورے راضی ہون ڈئے نیں چوہدری صاحب جیہڑے نیں۔ تے روزہ ایہناں جیہڑا نا اوہ کھول لیا وے۔ روزہ کھول لیا؟ لو جی، روزہ چوہدری صاحب نے کھول لیا وے۔ تے ساڈیاں لائٹاں جیہڑیاں نیں اوہ سڑ نہ جان اے۔ آجو، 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 آجو۔ اج موسم چینج ہون دی وجہ توں نا مٹھا جیہا موسم چینج ہویا وے، دھپ ساری دیہاڑی لگی رہی اے، جیہدے کر کے تے تقریباً عصر توں بعد جیہڑی نا مٹھی جیہی پیاس لگنا شروع ہو گئی سی۔ تے اپنا چوہدری صاحب نوں میں کہیا پیاس لگی سی، ارے سٹرابیری کھان ڈئے نیں۔ تے اج وی ایہناں روزہ جیہڑا نا بڑی دور رکھیا سی۔ کدھر رکھا تھا؟ دور۔ ہاں جی، دور رکھیا سی، ہن سمجھ جو کتے دور رکھیا سی۔ تے انج دا جیہڑا نا روزہ کوئی میرے حساب نال کوئی سویر دا کوئی 34، 35 واری جیہڑا نا اوہ افطار ہو چکیا ہوئے۔ یہ باہر پھینک کے آؤ اس کا جو ہے۔ باہر باسکٹ میں پھینک کے آؤ۔ تے ہن مغرب دی نماز پڑھ کے آئے آں، آ کے روٹی شوٹی کھا لئی الحمدللہ۔ تے روٹی کھا کے تے ہن آپاں ویڈیو جیہڑی اوہ ایڈٹ کرنا مور بندا پیا وے، کرنی وی لازمی اے۔ تے اک دل آہندا وے کہ عشاء دی نماز پڑھن توں بعد کراں گے، تے اک دل جیہڑا اوہ آہندا وے کہ ہن کر لے، عشاء توں بعد سکون دے نال چل مول کراں گے۔ بہرحال ویکھو ہن کی بندا۔ اج اتوار اے تے اج کوئی ایڈا کوئی کم شم نہیں ہے۔ تے ارتضیٰ جیہڑا نا اوہ میں انج کرنا نا، انج اپنے ول کیمرہ، تے سکرین ویکھ کے تے بڑا راضی ہوندا وے۔ کیا؟ دو، نو، بوٹ رہنے دو۔ رہنے دو، رہنے دو، بوٹ رہنے دو۔ تے ایتھے بندہ بیٹھا ہوئے نا صوفے تے، تے ایہہ بالکل سامنے ساڈا سلور پلے بٹن جیہڑا نا اوہ ٹنگیا لبھدا وے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ لائٹاں چینج کرائیاں ہن۔ اوہ لائٹاں نوں چینج کران توں بعد فیر میرے حساب نال کوئی موت پینی شروع ہو گئی اے۔ ایہدے میں آہ جیہڑا بٹن ایہدا، اوہدے چ نا سپارک ہوندی اے مٹھی مٹھی، کدے لائٹ آپ ای بل پیندی اے تے کدے ساریاں دی ساریاں آپ ای بجھ جاندیاں نیں۔ تے ہن ایہناں دا کوئی حساب کتاب لوانا۔ ایہہ جیہڑی لائٹ نا، تسی ویکھ سکدے او، ایہہ جیہڑی نا، ایہہ گھلی اے صحیح کران واسطے، کیونکہ ایڈا ایہدا سائز وڈا وے، جیہدے کر کے ہائی مائی لبھدی نہیں ہے۔ تے ہن کوئی حساب کتاب لانے آں ایہدا وی لبھن دا، یا تے جیہڑی پرانی لائٹ اوہ ہی ریپیئر کر کے اوہدے وچ لائٹاں لوٹاں دا کوئی حساب کتاب لوا کے تے اوہی لواواں گے۔ لو جی، اتا صاحب آہندے نیں مینوں نا چن وکھا۔ ایہہ وے چن۔ لو جی، اتا صاحب آئے نیں اتے چن ویکھن۔ ویکھو، تے سٹرابیریاں ہجے وی ہتھ چ پھڑیاں نیں چوہدری صاحب نے۔ چن ویکھن آئے نیں چوہدری صاحب کہ چن کیویں دا۔ تے ماشاءاللہ چن جیہڑا نا اج پنجویں دن دا چن اے، چار روزے لنگھ گئے نیں، ماسا پتہ نہیں لگا ہے کیویں روزے لنگھے نیں، کی حساب کتاب ہویا۔ اج دا روزہ جیہڑا نا بس مٹھا جیہا لگا سی۔ شام دا ویلا، توں کتھے جھولا لینا؟ چوہدری صاحب کہہ رہے نیں کہ ایتھے جھولا مینوں دے۔ نہیں، آ جاؤ، آ جاؤ، عشاء دی نماز ہون لگی، ہن جا کے نا تے نماز پڑھیے انشاءاللہ، نالے ترابیاں پڑھیے۔ لو جی مترو، عشاء دی نماز پڑھ لئی اے، ترابیاں اسیں کوئی نہیں پڑھیاں کیونکہ طبیعت جیہڑی اوہ خراب ہون ڈئی اے۔ میں ہوڈی پا لئی اے۔ اج پوری دیہاڑی جیہڑا نا اوہ شرٹ جیہڑی پئی اے نا، اوہ شرٹ پا کے پھردے رہے آں تے جیہدے کر کے مینوں لگدا کہ بخار جیہڑا نا ہون ڈیا وے۔ تے سانوں اوہ شرٹ پا کے نہیں پھرنا چاہیدا، یا تے تھلے کوئی شرٹ شرٹ پا لینی چاہیدی تے یا اوہ شرٹ توں علاوہ کوئی دوسری موٹی شرٹ پانی چاہیدی، جیہدے کر کے سانوں وا نہ لگدی۔ اج دھپ نکلی سی تے پھردے وی رہے آں تے دھپ دے وچ لگدی تے گرمی سی، پر نا ایہہ گرمی نہیں سی، ایہہ ٹھنڈ ٹائپ سی تے آپاں اگنور کیتا۔ تے ہن جیہڑا نا اوہ بخار جیہڑا نا اوہ سر نوں پیڑ ہون ڈیا وے، تاں صرف عشاء دی نماز پڑھی اے تے اسیں آ گئے آں۔ تے فیر وی ساڈا ایڈیٹنگ دا کم جیہڑا نا اوہ ہون ڈیا وے۔ تے اج دا ولاگ ایتھے ہی اینڈ کرنا۔ امید کراں گا کہ ولاگ آیا ہوئے گا تہانوں پسند۔ ولاگ پسند آیا تے کی کرنا اے؟ شیئر کرنا اے۔ جے حسن لائف ٹی وی نوں سبسکرائب نہیں کیتا تے حسن لائف ٹی وی نوں مترو سبسکرائب کرو فیس بک تے جا کے۔ تے جے فیس بک تے ویکھن ڈئے او تے شیئر کرو، فیس بک تے ویکھن ڈئے او تے شیئر کرو۔ ملنے آں تہانوں انشاءاللہ نیکسٹ ولاگ تے۔ رب راکھا۔